اے ماں پیو نا دنیا دی ہر ٹھوکر برداشت کر سکنے، ہر دکھ، ہر تکلیف، ہر پریشانی اے جھیل سکنے، برداشت کر سکنے، لیکن جیڑی ٹھوکر انہاں کو اپنی اولاد کو لگ دی ہے او انہاں کو برداشت نہیں ہوتی۔ لہٰذا میرے بھراوو ماں پیو کو نہ ستایا کرو، ماں پیو کو دکھ، تکلیف، پریشانی انہاں کو نہ دیتی کرو۔ اے تیرا ماں پیو ہے، تیرے ملازم نہیں، تیرے نوکر نہیں، اے او ہستی ہیں جدن تیرا نا کوئی نہیں انہاں تک نا دیتا ہا، تینو کوئی پہچان دا کہنا انہاں تیری پہچان بنائی ہے، تو دنیا تے آیا ہمیں کوئی تینو جانتا ہی کوئی نہیں یہ کون ہے، انہاں تیری اے پہچان بنائی ہے، تینو نا دیتا ہے، تیری پرورش کیتی ہے، دکھے سوکھے انہاں کل کھامن دا کچھ ہووے ہا بھامے نہ ہووے ہا، تیرا یہ ہر وقت انہاں نے پیٹ بھرے، تینو تعلیم دی وائیے، تینو حافظ بنائے، تینو سکول دے اندر انہاں نے تعلیم دی وائیے، تیری اچھی پرورش کیتی ہے، آئی تو بڑا تھی ہے تائیں آنکھیں سارا میرا کمال ہے، سارا کچھ میں کیتا ہے، تعلیم میری محنت ہے، ماں پیو دا کوئی حق نہیں، حیا کو ہاتھ مارو۔ جیڑا غریب ماں پیو ہے نا، آج کل تا ایہو سمیاں ویڈیو مل دی ہیں کہ بیٹا جو پڑھ لکھ گئی ہے نا، کوئی ڈاکٹر بن گئی ہے یا افسر بن گئی ہے، دفتر جو بیٹھے نا آپ دے لوگاں دے نال صاحباں دے نال، غریب پیو جو گئی ہے نا تے اس مک سیدھے منہ تے مکر گئی ہے میرا پیو ہی کہنے، ملازم سمجھ دے اس کو دھکے دیواتے بہت بھیج دیتا سی، گھر آتے لڑے کہ تمہاری ہمت کی میں تھی ہے کہ میں اتنا بڑا افسر ہوتے اپنے دوستان دے نال بیٹھا میں اتھے تو سا گئے وے، اگر اتھے میں تو کو آکھا ہے میرا پیو تے میری بیستی تھی، اور لانتیا بے شرما تینو حیا نہیں آندی، اج تینو انہاں افسر نال تو بیٹھے بٹھاوان اللہ ایہو تیرا پیو ہے، آئی تیری بلے بلے ہے، تیری بلے کرامان اللہ ایہو تیرا پیو ہے، تیرے نا کو مشہور کران اللہ تیرا پیو، تینو اونچائی تک لے تے ونجان اللہ تیرا پیو، آئی تو پیو کو پہچانن تو بھول گئی ہے، او کچھ حیا کو ہاتھ مارو، جتنی مرضی اولاد اچھی تھی ونجے کامیاب تھی ونجے نا، ماں پیو واسطے او ہمیشہ کامیاب ہی ران دیئے، تو بھامے ستا بھامے جو مرضی کر، بلوی پیو آتا ہے میری اولاد ہے نا میں نو کامیاب دیکھنا چاہنا، اور جیلے زیادہ کوئی اولاد ستیں دیئے نا تے ول پیو تھک بھتے ول آہ نکل دیئے، ماں پیو دی جیلے ول آہ نکل دیئے نا، اے زمین تو اسمان تک اللہ دا عرش ہے نا ڈریک اللہ دے عرش کو لگ دیئے، اس درمیان علیاں جتنی چیزیں ہٹ وینی ہیں، ول جیلے بد دعا ماں دی او آہ یا پیو دی آہ عرش کو لگے نا، تو ول اس بندے دا جیون حرام تھی ویندے، جیندے واسطے آہ نکلی ہوئے ان دی اے دنیا بھی برباد، ان دی آخرت بھی برباد تھی ویندی ہے، ہی واسطے میرے بھیراوو ماں پیو کو ستاؤ مت، ماں پیو کو ذلیل مت کرو، کہ نہیں ماں پیو دی آہ نہ نکلنا، ای میں تا ماں پیو کہنی بد دعا ماں دے دے یہ تک وہ مجبور نہ تھی میں، والدے ملے آہ نکل دین اللہ ایہو سمی اولاد دیونی ہا، اتنی محنتاں کیتیں، اتنی تعلیم دیوائیں، اج ساڈا یہ حشر بھی دکھا، ساڈو دروازے تو بہر کٹی کھڑی، زالی آپ دی زال کلو ساکو مار کھویں دیئے، ساری بیزتی کرویں دے، سادو ایدھی سنٹریں چھوڑتے آو ایہو سمی اولاد، اللہ دے میں ہاں کوئی نیک تا دے میں ہاں، ہی واسطے میرے بیراوو اللہ سین کلو دعا منگو نا، اے نا آکھو اللہ ساکو اولاد دے، آکھو اللہ سانو اولاد دے تے نیک سہلے ہوئے، جیڑا ماں پیو دی فرما بردار ہوئے، ماں پیو دے اکھاں دی ٹھنڈک ہوئے، ماں پیو دے بڑھاپے دا سہارا بنانا لی ہوئے، دعا منگو اللہ نیک سہلے اولاد دے، ایمیں نا کہ اللہ ساکو اولاد دے، ساکو پتر دے، ساکو دھی دے، اللہ اولاد دے دے سی والو نا فرمان نکلی وال، اللہ سے کلو منگو اللہ فرما بردار ہوئے، ماں پیو دے اکھاں دی ٹھنڈک ہو، ہی واسطے میرے بھیراوو نینگرو ماں پیو کو کڈا مست ہو، او میریاں بھینا
ماں پیو دی عزت دا جنازہ نہ کٹھائے بھامے او میڈیا پلیٹ فارم ہوئے بھامے او ٹک ٹوک ہوئے سنیک ویڈیو ہوئے بھامے کوئی اور چیز ہوئے بھامے انہا چیزاں دے اندر ماں پیو دی عزت تساں اچھلینیاں پئیاں وے خدا دا واسطے اور بھامے ایویں جیڑیاں میریاں ماما میریاں بہنا ماں پیو دی عزت کو پیراں تلے رول دینین نکل وینین کہ لڑکے دے نال اللہ تعالیٰ ہے ول آنکھ دینین اعلان کر دینین کہ اساں گھروں کوئی چیز لہتے نہیں نکل خالی ہاتھ آئیں ماں پیو دی جیڑی تے بے عزتی کیتی ہے انہاں دی عزت دا کوئی مول کوئی انہاں دی عزت دی کوئی کہنی انہاں کو علاقے دے اندر تے سر چاہتے ٹرن جوگا نہیں چھوڑا او تے کو نظر نہیں آندا او میرے بھیراوو اللہ سے کلو توبہ کر لو اگر تو سا ماں پیو دے نافرمان ہی ہوئے اللہ دے دروازے تے ونجو لگی اللہ سے کلو معافی مانگ لو ماں پیو جین دے نا ماں پیو دے پیر ماں پیو کلو معافیاں مانگو ابو میں کو معاف کر دی امی میں کو معاف کر دی اگر ماں پیو اس دنیا تو چلے گئے نا ول انہاں واسطے صدقے خیراتاں دیو انہاں واسطے دعا مانگو انہاں واسطے تلاوت اللہ ساڑے والد کو جنت عطا فرما ساڑی والدہ کو جنت عطا فرما اللہ میرے کو ناراض تھی تھے گئے اللہ انہاں واسطے میں تحفے بھیجیں دا پیا تلاوتاں پڑھتے بھیجیں دا پیا اللہ میرے والدین دی بخشی فرما انہوں کو جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرما اور جلے تو اتنی ساریاں تلاوتاں بھیجے سے صدقے بھیجے سے خیراتاں بھیجے سے تحفے بھیجے سے دعاواں منگتے بھیجے سے نا والمیدہ اللہ تیرے ماں پیو کو بھی معاف کرتے انہوں کو بھی جنت عطا فرما دے سی تو تے کو بھی اللہ پاک معاف کر دے سی اگر جیندے ہیں تو ولی تھائیں انہوں کو معافی منگ ماں پیو کو کدہ نہ سہتا ہے ماں پیو کو دکھ کدہ نہ دیوائے ماں پیو کو تکلیف کدہ نہ دیوائے اگر تسا ماں پیو کو دکھ دی دیتا تول دکھائے تسا ساری زندگی توڑی دکھ دے اندر گزر ویسی ساری زندگی تسا دکھ دے اندر گزار دے سو کدہ خوش نہ رہا ہی واسطے میرے بھیراو ماں پیو کو معافیاں مانگا اللہ رب العزت سا کو انہا گالی دے عمل کرن دی توفیق عطا فرماوے اللہ رب العزت جیڑی اولاد نافرمان ہے اللہ پاک اس اولاد کو فرما بردار بناوے اللہ پاک اس اولاد کو ماں پیو دا فرما بردار بناوے اور جیڑی اولاد ماں پیو دا آنکھا نہیں منے دی اللہ پاک انہا دے دل دے اندر ماں پیو دی محبت پیدا فرماوے اور جنہا دی اولاد کائنی اللہ پاک انہا کو نیک سہلے اولاد عطا فرمائے